سال دے 12 مہینے بنائے پر جیڑا مہینے دے اندر اللہ جل جلالہ وعم نوالہ وعظم رہانہ وعظم شانہ دی ذات بابرکات نے اپنا مقدس قرآن نازل فرمایا اوہ مہینے دا ناوی قرآن آیا رب میں فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن سبحان اللہ ماشاءاللہ لوگو رمضان المبارک دا او مہینہ ہے جے دے اندر قرآن آئی آقا تو لے کے آج تک میرے آقا دے صحابہ دا نبی دی آل دا قربان جاوا نقبہ نوجبہ دا غوث جلی دا آج تک ہر ولی دا عالم حافظ قاری دا ہر صاحب ایمان مسلمان ذی شان دا ایک طریقہ رہ گئے قرآن محرم چی پڑھتے سفری چی پڑھتے ربیع الاول چی پڑھتے قرآن دی تلاوت شعبان چی کریں دے شوال تے زکات چ کریں دے پر جدا بار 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 جدا قرآن کو زیادہ دو رہے دے اور رمضان دا مہینہ نہیں غور فرمائے بھی حافظ جڑا تلاوت واسطے آیا کھڑے تراویاں کھڑا پڑھتے ایک پھیرا لے کے آئے اے تا اوکن پچھو جڑا سنے دا کھڑے کتنے پھیرے قرآن پاک دے ہی سپارے دے آؤ نبی دے غلاموں اجازت چاہے کہ اللہ نے پیارے صبح مساء سویر شام دوپہر جڑا بھی وقت ملے جو وقت بچے یا کوئی ذکر کرن نہ کرن پر قرآن دی تلاوت ضرور کریں یہ توجہ ہے سیدنا حضرت امام شافعی رحمت اللہ علیہ جنا رمضان آویہا اے پاک سننے دا امام ایک ختم نیدہ فرماوے ہا ایک ختم شام دا فرماوے ہا جدا اے مہمان رخصت ہو جاوے ہا امام دے ججائے ختم شمار کرنا 60 ختم تھیتا وہی قرآن پاک دا 60 ختم نے پھر سکتا ایک ختم تو مکمل کر چاہتا توجہ ہے یاد جناب امام شافعی دا 60 ختم قرآن پاک کا تھیتا ہا تیرا امام میرا امام میرے آقا دی امت دا امام سیدنا حضرت امام اعظم امام ابو حنیفہ امام نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ جدا رمضان المبارک آویہا تیرا میرا امام ہر ولی دا امام غوث جلی دا امام قربان جاوا ایک ختم نہیں دا مکمل فرمے دے ہم ایک ختم رات دا مکمل فرمے دے ہم نہیں رات دے اندر جیڑا ٹائم بچ بنیے ہا وقت بھی تلاوت کرے دے وقت بھی تلاوت کرے دے ہم جچا رمضان المبارک ختم ہوئے ہاں تیرے میرے امام دے ختم شمار کرنا اکائٹ ختم تھیتا اللہ اکبر وہ امام ابو حنیفہ دا مقلدہ کلہ حافظ کھڑا پڑھتا ہوں دے یا آندے تا 60 سال کے لئے اتنا مٹھڑا آندے یا وہ نوجوان آندے جیڑا حافظ دے نال محبت رکھیں دے باقی جوان ٹی وی تے نبھے دے باقی جوان موبائل تے نبھے دے لنڈو دے اندر وقت نبھے دے آج ایک مہینے چاہیے کہ ٹائم قائم نہیں جو سب شائع کو ایک پاسے رکھ کے مسیح آوے تراویہ چکھڑ کے قرآن تصواب سبحان اللہ ماشاءاللہ سے ماشاءاللہ اور نبی دے غلاموں اللہ جل جلالہ دی ذات بابرکات نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن سبحان اللہ ماشاءاللہ رمضان المبارک کا او مہینہ جی دے اندر اللہ نے قرآن نازل فرمایا اے قرآن نورانی شیشہ آتے حق دارا دکھلاوے وہ چہڑا پڑے آتی
جنت جاویں او نبی دے غلام قربان جاواں دنیا دے اندر ہر بندہ کوشش کرے دے یارو بناواں ہر بندہ کوشش او کرے یا کرے دے تعلق دار او بناواں اوہ دے نال نسبت رلاواں جے چ فائدہ چاواں پر آتے گناہ جو او یار دساواں اگر اندے نال یاری لے سے دنیا کی فائدہ پیسے قبری کی فائدہ پیسے حشری کی فائدہ پیسے آ نبی دا غلام جناب قبر دی اندر بیت سمے سر بے قربان جاواں بھائی یا رشتہ دار